کلوز ہے۔ اور اک قصیدہ بابا سید نصرت عباس شاہ صاحب دی فرمائش تے اوہ پڑھدے پئین۔ سوہنے دی آمد، مدنی دی آمد، سوہنے دی آمد۔ اکو قصیدہ، برائے مہربانی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ پڑھو جی، پڑھو۔ کیا بات، کیا بات ہے، کیا بات ہے پیر دی، کیا بات ہے۔ مقصد ہے اوہنوں یاد کرنا۔ جیو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نعرہ حیدری۔ پیر ہوراں دی فرمائش تے جی ہک مولا علی دا قصیدہ پیش کرینا، پڑھ رہے ہیں، بہت ٹائم دے دیا دیتا۔ صلوات پڑھو جی۔ اللہم صل علی محمد و آل۔ میں علی دا ناں چایا اے، جیں تے رب دا پاک سلامت اے۔ میں علی دا ناں چایا اے، جیں تے رب دا پاک سلامت اے۔ میں علی دا ناں چایا اے، جس تے رب دا پاک سلام اے۔ جیں تے رب دا پاک سلامت اے۔ میں علی دا ناں چایا اے، جیں تے رب دا پاک سلامت اے۔ ایہدے گھر دی شان سناواں، تہانوں میں قرآن سناواں۔ ایہدے گھر دی شان سناواں، تہانوں میں قرآن سناواں۔ اس دے دیوارے بنے جبرائیل غلام دا۔ ہر کسے کمینے دے محتاج نہ ہووے، سوا دے بے شک۔ کیا بات ہے جی، زندہ و سلامت رہو۔ نعرہ حیدری۔ پاک امام عرش تے گئے، پریشان ہو گئے، اوہ گھراں والے گھر جاندے رہندے نیں۔ پاک امام عرش تے گئے، حوراں نال ملاقات کیتی، ملائکہ نال ملاقات کیتی۔ پاک امام فرمایا، حوراں، ملائکہ، تہانوں کوئی پریشانی تاں نہیں؟ تے ملائکہ تے حوراں کیہڑا جواب دتا؟ سنا بئی۔ بن رہیا راہندے پئے آں، ایتھے وی تہاڈا کھاندے پئے آں۔ کیا بات ہے، زندہ و سلامت رہو، ہر کسے کمینے دے محتاج نہ ہوون۔ حوراں تے ملائکہ پاک امام نوں کیہڑا جواب دتا ہے؟ بن رہیا راہندے پئے آں، ایتھے وی تہاڈا کھاندے پئے آں۔ کھا کے بالکل بھل نہیں ویندے، گیت تہاڈے گاندے پئے آں۔ حوراں تے ملائکہ نوں مولا کوئی پریشانی نہیں۔ حوراں تے ملائکہ نوں مولا کوئی پریشانی نہیں۔ کیوں جو عرشاں تے بی بی فضہ دے ہتھ دا طعام ہوندا ہے۔ کیا بات ہے، ہر کسے کمینے دے محتاج نہ ہوون۔ سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہیں، غلام ہیں، غلام ہیں، غلام ہیں، غلامی رسول میں۔ سورت مریم، 16واں پارہ۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں، مریم، تیری گود وچ اک بچہ پیدا ہوسی، تے بچہ عام نہ ہوسی، میرا وارث کتاب ہوسی، تے میرا ہون والا نبی ہوسی۔ بی بی آہدی ہے، میرا خالق مالک، میری شادی ہوئی نہیں، بغیر باپ توں بچہ کیویں پیدا ہو سکدا ہے؟ اللہ فرما رہے، مریم، میں قادر کریم ہاں، میں غفور الرحیم ہاں، میں بغیر باپ توں آدم نوں پیدا کر سکنا، میں بغیر باپ توں حوا نوں پیدا کر سکنا، تے میں بغیر باپ توں تیری گود وچ وی بچہ پیدا کر سکنا۔ اللہ دے معجزے دے نال بی بی مریم دے شکم وچ عیسیٰ علیہ السلام آ گئے۔ عیسیٰ علیہ السلام دی ولادت دا وقت آیا، بی بی کعبے دی دیوار دے نزدیک گئی۔ اللہ تعالیٰ وحی جبریل بھیجیا، مریم یا جاریہ، کعبے دی دیوار توں دور ہٹ جا۔ بی بی آہدی ہے، میرا خالق مالک، میں کوئی عام مستور نہیں، میں وقت دی بتول ہاں۔ جیہڑا بچہ پیدا ہو رہیا ہے، کوئی عام بچہ نہیں، تیرا ہون والا نبی ہے۔ جیں ویلے بی بی بار بار فرمایا ہے، میں کوئی عام مستور نہیں، میں وقت دی بتول ہاں، جیہڑا بچہ پیدا ہو رہیا ہے، کوئی عام بچہ نہیں، تیرا ہون والا نبی ہے۔ خالق کائنات کی فرمایا اے؟ ہٹ جا مریم، ضد توں چھڈ دے، ایہہ بالاں دے جمن دی جا نہیں۔ ہر کسے کمینے دے محتاج نہ ہون۔ حسین دی امت نوں کوئی دنیا دا غم نہ دکھائے۔ جس ویلے بی بی بار بار فرمایا، میں کوئی عام مستور نہیں، میں وقت دی بتول ہاں، جیہڑا بچہ پیدا ہو رہیا اے کوئی عام بچہ نہیں، تیرا ہون نبی اے۔ خالق کائنات کی فرما رہے نیں، ہٹ جا مریم، ضد توں چھڈ دے، ایہہ بالاں دے جمن دی جا نہیں۔ دو جہاں دی سجدہ گاہ اے، میرا گھر اے رعب جما نہیں۔ توں بتول ایں، میں خدا ہاں، تاہیں پیا سمجھیندا ہاں۔ توں بتول ایں، میں خدا ہاں، تاہیں پیا سمجھیندا ہاں۔ ایتھے نہیں نبی جمدے، ایسے جا تے فقط امام آندا اے۔ نعرہ حیدری۔ ماشاءاللہ۔